وہاں پر جو حج ہو رہا ہے، یہ پروانہ سن کر یہاں رو رہا ہے۔ بلا لے خدایا مجھے بھی حرم میں، بلا لے خدایا مجھے بھی حرم میں، لگی آگ دل میں بجھا دے ذرا، کعبہ دکھا دے مولا، مولا کعبہ دکھا دے مولا۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریں تو سارے بھی خیر خیریت تو لوگ دیکھ سارے نویں چھوٹی سی پیار سی خوبصورت سی ولاگ دے تو خوش آمدید۔ ویور آج دی زبردست ویڈیو سٹارٹ کرنے کے پہلے سارے چینل کر کے لائک سبسکرائب تے شیئر وال سٹارٹ کرنے آج دی بڑی جی مزیدار سی ویڈیو۔ سب تو پہلے تو حج مبارک، اج نو ذی الحجہ، الحمدللہ امید سعودی عرب دے وچ اج پڑھی گیا اسی پاکستان دے وچ جس صرف حج دا نام ہوندے کہ اج حج دی نمار ہے، بس ساکوں حج صرف تھاونا پوندے کہ ادن جو بھی جڑا اتنا نہیں من سکدا، پاکستان دے وچ رہتے ادر کنٹریز دے وچ رہتے حج علی دی لازمی تھا، کیونکہ ہر سال دی 9 ذی الحجہ کو انسان دا ایک ایسا خوشگوار تر تھیندے جیڑا کہ آمن علی دی مہارے دے اندر جتنا بھی دھوں کہ نہیں تارنی چاہیدا۔ تا یہ ہن اللہ بہتر جانے کہ او وال کے رہے، تا اگر کہیں بھی پتہ ہے تو ضرور کمنٹ دے وچ دسو، کیونکہ چھوٹے موٹے ایسا بندے سے زیادہ ریسرچ کینسے کریں دے، بس نارمل جی جو بھی گال سن گئی تھی او اگوں تے بیان کر رہی تھی۔ باقی خیر اج او دی ہے جن وچ ہر دعا قبول تھیندی ہے، تا کل عید دی قربانی دا دی جن دے اندر لوگ قربانیاں کرے سن، اج دی لاسٹ ڈیٹ جن دے اندر لوگ بکرے گن سن، گمی گن سن، مطلب جو چیز وہ ذبح کرنا چاہ سن، لیکن میں ادھیکار میرے ورگے چھوٹے چھوٹے کریٹر دا بڑا دل کرنا سی کاش اساں بھی قربانی کرواں، بٹ خیر او ڈیمن والے این سال نہ نیکسٹ ایئر نہ ہوں تو اگلے ایئر جدا رب سی موقع دیتا تا انشاءاللہ ضرور آپ بھی قربانی کرے سوں تے گج وج کرے سوں، تا جویں کہ رب نے قرآن دے وچ فرمایا کہ میری نعمتوں کا خوب چرچا کرو، تا انشاءاللہ انہی نعمتیں دا خوب چرچا کرے سوں۔ بس ایک دفعہ وقت آ ونجے، ٹائم آ ونجے، بس دعا ہے اللہ تعالیٰ میکوں تے میرے ورگے ہر محنت کرنے والے کو جلد از جلد کامیابی عطا کرے، ہی نیک دین دے صدقے تے ہی خوبصورت وقت تے مطلب جیڑا حج پڑھیندا پیا سی اون دے صدقے اساں اتھاں تے نہیں ون سکے، بٹ خیر اتھاں کر بیٹھ تے دعا تا کر سکدوں اللہ تعالیٰ نیکسٹ ایئر آمن والے سال ساکوں حج ادا کرن دی توفیق عطا فرماوے، تے جنہیں دی دلی خواہش ہے مدینہ دیکھن دی، مکہ دیکھن دی، انہیں کو بھی وہ دکھاوے، تے ایک دفعہ کمنٹ دے وچ آمین ضرور لکھا ہے۔ انشاءاللہ نیکسٹ ایئر دی امید لاتے بوے رب کیا پتہ ساکو صدواوے اساں نا چیز بندے کو، تاں اوڑے رب دا بلاوا آندے تے بندہ ویندا، باقی پیسہ کچھ نہیں کرویندا۔ واللہ میں ایسے راٹھ بندے ڈٹھے جنہیں کنے بے بہا دولت ہے، بٹ وہ گلی مدینے والے گلیاں دی طرف نہیں ون سکدے کیونکہ بلاوا ہی کہ نہیں آیا۔ تا دعا ہے اللہ رب العزت کی کہ اللہ تعالیٰ ساکوں اگلے سال حج کرن دی تے کعبہ بیت اللہ دیکھن دی توفیق عطا فرماوے۔ خیر اج دے ولاگ دا بابرکت سٹارٹ کرنے پیو، سب تو پہلے تو حج مبارک آ گئی دین، تا سٹارٹ دے وچ تساں دو کلپ نہ دے سنے، تھوڑا جہا گلا خراب آ، کافی کوشش کیتی ہم بہتر تو بہتر بناون دی، کافی کلپس اگر شوٹ کیتے مطلب 15-20 کلپ شوٹ کیتے، بٹ چس دا یو ایک بنے تھوڑا جہا جرا میرے کو لگے کہ کچھ صحیح ہے، تا خیر کیویں لگے باقی دل تو اج دا ولاگ سٹارٹ کرنے چاہن گے پہلے چینل کو سبسکرائب ضرور کرے چا اور ملتا فی الحال کیتے اللہ حافظ۔ خوبصورت سورج نکتا کھڑے، تا اج ولاگ کرن دا میرا دل کہنی آتا پیا، بس جسٹ دل آتا پہ کہ بندہ کوئی اسلامک ٹاپک چاہے اسلام دے اوتے گال کرے، باقی کوئی بھی چیز دکھاوے تو تساں چیک کرو عید کو ایک نہیں دے رہے، میرا اویں دا اویں گاؤں بالکل سناٹا، کوئی بندے دی آمد و رفت کہنا، جسٹ سکون ہی سکون، مطلب انہیں کو کوئی فکر ہی کہنی کل عید کوئی تیاری، حالانکہ شہرے دے اندر جانور گنن دی تیاری، انہیں کو سجاون دی تیاری، اتھاں کہ کوئی بھی ایسا سین کہ نہیں تھیندا کہ میں تو کو دکھاواں کہ اج سارے گاؤں دے وچ عید دی تیاری تھینی پئی، جانور گھنن انہیں کو مطلب انہیں دی کیئر کرن دی تیاری تھینی پئی، کیونکہ کل جانوراں دا آخری دن جڑے رب دی راہ دے وچ قربان تھی سن، اصل قربانی میں جانور رہندن، اساں تو جس صرف گل ہی دے وچ محفوظ رہے مینوں۔ باقی خیر مل دو اج دا بڑھیا جہا ولاگ سٹارٹ کرے وال مل دو فی الحال کیتے اللہ ذی الحج دی ہیں کل عید ہے، تاں مستری بھی ایڈو بھی چھٹی کر گئے گیٹ وغیرہ پا تے ایڈو نال والے بھی مستری چھٹی کر گئے، تاں اج ہر طرف سناٹا خاموشی ہے، چیک کرو تساں کہیں بھی پاسو کوئی بھی بندہ ظاہر گیا نہیں جن نال میں تو گپ شپ لواواں تھوڑی جی گل بات کراں۔ باقی خیر اج دا چھوٹا جہا ولاگ دل کیتے کہ حج دے اوتے بناؤں، تاں کیویں لگے پسند ہے ضرور چینل کو لائک سبسکرائب شیئر کرو، انشاءاللہ زندگی با وفا ملسوں نیکسٹ ویڈیو نیکسٹ ولاگ دے اندر، فی الحال کیتے دیو اجازت اللہ حافظ۔